Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum students. Nanzamunga topic the boiling point, chapter number 5, lecture number 7. Take a boiling point, come on, what is boiling point? Then mahki munga huwel vapor pressure or the different factors. So what is vapor pressure or the effect come effect pre? Which the ashan boom does to want to boil? Boiling point is that you can use a beaker or liquid. This is another property of liquids. Okay? And the temperature is the same. The vapor liquid is the vapor pressure. دی وی چکل دا کنورٹ کیگی دا دیک مالیکولز کان دے کنر چ سیوا کیگی ٹمپریچر سرا دا کنورٹ کیگی ویپر سٹا نیو ٹائم بدا سے راشی چ ویپر پریشر با ویپر پریشر با او برابر شید سی شید ایٹماسفیرک پریشر اے ڈی ایم ابر سے برابر شید ایٹماسفیرک پریشر نو پتہ کٹیں کی بس چل کیگی بوائلنگ کاس کی سوا کاس کیگی دا بوائلنگ اپ لیکوئڈ با کاس کی Now the temperature at which the vapor pressure of a liquid becomes equal to the atmospheric pressure yeah another external pressure called atmospheric pressure no we tab sab external pressure apply kari da ke barabar shi da ka team ki bas chal ki that cause such is boiling of a liquid now that point is called boiling point che kala vapor pressure is equal to atmospheric pressure now de to mugo sawayu boiling point. During boiling, the temperature of a liquid remains constant. It means, It caused the breaking of intermolecular forces. I heat to basically apply ki gayi. The intermolecular forces break down ki wa use ki gayi. That's why at boiling point the temperature of a liquid remain constant. The total liquid temperature chale constant. You show. Now, the boiling point the liquid temperature wada si. No, daaye na pas padaye ki increase in temperature na raaje. You show. Heat badaye na sewa ki gayi. Us the thing one different effects which how which come you know. Different factor affecting boiling point. The pahari ke the tone of first time usara what nature of liquid. Nature of liquid are intermolecular forces. Took show intermolecular forces you should strong with the way. Took show intermolecular forces. Strong intermolecular forces. Cause this is all. The boiling point was a company. Sewabi, Zekachi, vapor pressure, chicken di, agave sewabi di. Matadari, to deal temper akhuchida vapor second watch. To the conversion, vapor second watch. But the polar liquid have higher boiling point. This is also Pukibaka paragraph. Polar liquid key, polar liquid chili boiling point, but I say sewabi. Like a for example, H2O water. Water ni polar de kana mare ka hydrogen bonds di intermolecular forces pak strong di nirati to ji chikam di ta ba direct im asli chidi boiling hoshi tik so atmospheric pressure sarva vapor pressure chikam di equal ke de direct im asli but that's why polar molecules have high boiling point tik so daga shan chidi non polar compounds chikam di molecules si pak intermolecular forces weak di ra mele boiling point with the item boiling point chikam di less than 100 degrees. Take sure. This
this is the effect of intermolecular forces. We are the type of my liquid. Liquid parts ka polar liquid, it's it take long time to reach the boiling point. Aur jo kam non polar compound na ba left hand mein ka parke pa sasu pare bhuk da ta gaur kar le dekha na graph comparison aur kar le ko ta sasu pare bhuk kyu gore no dekh che di diethyl ether diethyl ether thik sho ta che di da liquid ether di no da se chal ki da less time akhli sa akhli less time akhli direct 34.6 degree. It means that quick boiling point interesting, zero boiling point interesting. Let's hit the lower curve that the boiling point is. That was the tip of the ethyl alcohol, come alcohol, chili, no alcohol. کچھ کم دینو ہائیڈروجن بانڈ نبی دا ایتائل الکوہل جدی دا ندین الگ ہائی خود جیت سے دا سولہ ٹائم کے 78.3 ڈگری سنٹی گریڈ بانے دا چکم دینو سکی کی بوائلنگ پوائنٹ تھا رسی دا شب دا چکم دینو واٹر دی واٹر دیرے ٹول نس دیرے ٹائم آخر 100 ڈگری سنٹی گریڈ ٹھیک شب خواہ جو سمرا انٹر مالیکولر فورسز پر لیکوڈ کی سٹرانگ کی گی دمرا بدا دیرے ٹائم اخلی چھ بوائلنگ پوائنٹ تھا رسی ٹھیک شب بوائلنگ پوائنٹ boiling point. What's the possible pull factor? External pressure. This is important factor. What is effect of internal pressure? Internal pressure matlab dare jo sumra internal pressure se hai external pressure. Sorry, external pressure. Barane pressure chakar. External pressure. Jo sumra pressure se hai external pressure se hai. Tadat ke paras kare tumra pressure apply kar le external pressure. ٹھیک شو پریشر دے طرف نہ دے طرف نہ زیادتی بن دے اٹ ٹیک لانگ ٹائم دا بڈے ہے مطلب جی بولنگ پوائنٹ اور اس ابھی بولنگ پوائنٹ پر سیوی سیوا بھی سیوی وتھ انکریز ان ایکسٹرنل پریشر دا بولنگ پوائنٹ آلسو انکریز سملرلی دا ڈیکریز ان ٹیمپرل ایکسٹرنل پریشر بولنگ پوائنٹ زکا چ مونگا خدا او ہے کنا چ بولنگ پوائنٹ سے بھی بولنگ پوائنٹ چ کلا ویپر پریشر از ایکول شی سے دا ایکسٹرنل پریشر یا ایٹماسفیرک پریشر ATM ایٹماسفیرک پریشر ٹھیک شو نکورا چکالا تو external pressure سے واقعی نو ویپر پرشر بسے واقعی چی ویپر پرشر سے واقعی گی نو ٹیم بڑے رکھنی چی بوائلنگ پوائنٹ دا اوٹس that's why when external pressure increase نو تاس بورا ہے ساس پر یہ بکی داڑے important پیدا question ہاں مخار آزی ہاں پر exams کے پہر سے کلال جو why in hilly areas it take less time to boil the water as compared to general area یا عام اس مدلہ کی چلی گورا تو چکالا hilly areas دا وارشی ستا وارشی hilly area تھا گورا دا لاند ایریا دا ہیلی ایریا نو گورا کو تاسو گورا نو پتی بانی اٹماسفیر ایک پرشر پتی جا بانی سیوا دی سری سیوا دی خیال مو نکنو مینی لیئرز آف ایر اس بھی دل دکی ٹھیک شو دل دکی اٹماسفیر ایک پرشر سری کم دی اٹماسفیر ایک پرشر دل دکی سری کم دی نو دل دکی اٹماسفیر ایک پرشر بارڈن دی سیوا دی نو اٹ ٹیک لانگ ٹائم ٹو ریچ دی بوائلنگ پوائنٹ دی بوائلنگ پوائنٹ پتی تک سی بھی سیوا دی زیاد پڑے بولنگ پوائنٹ انکریز بولنگ پوائنٹ بعد سیوا بھی جگہ دیر ٹائم باخلی ٹمپریچر بڑھے ٹائم باخلی چیز ایسی بوائش وہ کو تو ہیوی ایریا استا ورشی گورا ایٹ ہائی ہرٹیچیوڈ در بولنگ پوائنٹ اپ لیکوڈ ول بی لیس بیکاز دا ایکسٹرنل پریشر از لوور دل تک پریشر سے کم دی سے دی لوور دی نو ویپر پریشر از دی اٹینڈ کی کس سرا ایکسٹرنل پریشر سرا ایکولی زرب چ کم دی ایکسٹرنل پریشر سرا دا ایکول کی ندی دوج چکم دی بوائلنگ پوائنٹ پر زر ریچ کی پرس کرے تے کہ واٹر دی اپ 100 ڈگری سینٹی گریڈ پانی بوائل کی سو ان بوائل کی 100 ڈگری سینٹی گریڈ پانی نہ پہ ہیوی ایریاز کے با 100 ڈگری سینٹی گریڈ نہ راجی سے تا کم ہا راجی مطلب 80 90 90 ڈگری پہ دومرا ڈگری پہ سینٹی گریڈ پانی پہلی ایریاز کے با بوائل واٹر سے کی زر بوائل کی ٹھیک شو دیٹس وائی ایکسٹرنل پریشر از مچ مچ افیکٹڈ آن اے بوائلنگ پوائنٹ تے دیر ا پاس بیا دے واٹر ہاں ساسو پر بک کی پر دیر ٹاپک کے اوپر خبر کر لو تو ویکیوم ڈسٹلیشن از بیسڈ آن دی ڈیکریز ان دی بوائلنگ پوائنٹ وِد دی ڈیکریز ان ایکسٹرنل پریشر وائل وِد دی انکریز ان ایکسٹرنل پریشر دی بوائلنگ پوائنٹ اف ا لیکوئڈ آلسو انکریز دی پریشر کوکر ورکس آن دس پرنسپل پریشر کوکر سے کم دین آرام بس باندې کار کی پدی باندې کار کر ٹھیک شو
پرشر کوکر چې دی که نه پرشر کوکر هغه په دې باندې په دې افیکټ باندې کار کوي ټیک شو چې هغې باندې پرشر مونږ سکو چې واخلو ایکولي چې کوم دی زر چې کوم دی پخلی پر کې کیږي ٹھیک شو ها اوس راځو ټوورډز د فریزنګ پوینټ د فریزنګ پوینټ څه دی فریزنګ پوینټ چې کله ویپر پرشر چې کوم دی فریزنگ پوائنٹ سے بھی جکل ویپر پریشر ایکول شی سسرا دا ویپر پریشر آکو سالڈ سا ٹھیک شو گورا کلا مونگا دا لیکوڈ سی کملی ٹمپریچر سکو دا لیکوڈ ٹمپریچر مونگا ڈیکریز کو فریزنگ پوائنٹ فریزنگ پوائنٹ فریزنگ پوائنٹ سے بھی ون کیا جکل مونگا دا لیکوڈ ٹمپریچر دے نمک کے مونگا انکریز کو کنا دا ویپر سے مونگا کنورٹ کو وہ سپیسیفک کی دا ٹمپریچر مونگا کلا ڈیکریز کو لیکوڈ سبسٹانس ٹمپریچر مونگا ڈیکریز کو نو دے دے کائنیٹک انرجی چی کم دا انرجی ان سٹیٹ آف موشن آو ڈیکریز کی گی کمی گی بس سب کی کمی گی نو دے دے وجہ چی کم دی نو دے کائنیٹک انرجی پہ کمی گی مومنٹ پہ دے کی کمی گی نو یو پوائنٹ پہ دے سر اورشی چی دا ویپر پریشر چی کم دے آگا با ایکول شیز سشیزو دا ویپر پریشر آف سالسٹر ورا ویپر پریشر ویپر پریشر آف لیکوڈ اگلا برابر چیز سے شیتا ہوں ویپر پریشر آف سالڈ ٹمپریچر کم اور سر ٹھیک شو نیچے کل ویپر پریشر آف لیکوڈ ایکول شی ویپر پریشر آف سالڈ تا دیٹ پوائنٹ از کال فریزنگ پوائنٹ لائک فار ایگزامپل دا واٹر دا فار فریزنگ پوائنٹ سری 0 ڈگری سینٹیگریڈ نو ٹمپریچر دا 100 نو مگر اپ اس کو سدا 0 ڈگری سینٹیگریڈ تا ٹمپریچر مگر اپ اس کو ندا سالڈ لیکوڈ سٹیٹ چې دا موږ ستا کنه ورکو سالڈ سٹیٹ ته په دغه ټایم کې چې له ویپر پریشر اپ لیکوډ چې هغه یې کول شي د ویپر پریشر اپ سالڈ چې څومره ویپر پریشر ویپر سي د لیکوډ هغه پور سپلای کې دومره ویپر اپ لیکوډ سالڈ چې موږ راځو کوي نو دیس کاز سالڈ کنورژن اپ لیکوډ انټو سالڈ کنورژن اپ لیکوډ انټو سالڈ دغه سٹیټ ته موږ سوایو فریزنگ پوائنٹ چې کله دا ویپر پریشر اپ لیکوډ ایکول شي د ویپر پریشر اپ سالڈ دا رسیدو وځي کیږي ڈیو ٹو ڈیکریز ان ٹمپریچر دا ٹمپریچر ڈیکریز کولو سارا کائنیٹک انرجی دی کم شی دا دی کہ دا انٹر مالیکولر فورسز سی کم دی ڈیو ٹو ڈیکریز ان ٹمپریچر مالیکولر فورسز کمزور کی گی بس باندې انٹر مالیکولر فورسز پر ٹمپریچر ور کولو باندې دل تک ٹمپریچر تو کم اوی اس کوی کم اوی دا دی سارا انٹر مالیکولر فورسز سی کم دی اغه خاص سٹرانگ کی گی سکی گی خاص سٹرانگ کی دا انٹر مالیکولر فورسز سٹرانگ کی تو وہ چیز کم دی کہ دا سپیس کمی گی نو سپیس کلا کمی گی اٹ کنورٹس ٹو ا لیکوئڈ سالڈ تک خود کیمسٹری ٹرمز کے تو منگس ہوا چې کله ویپر پریشر اپ لیکوڈ ایکول شو ویپر پریشر سالڈ یو دیٹ پوائنٹ از کال فریزنگ پوائنٹ یا سس پر بک یو بل ڈیفینیشن کر لی وی دا ٹمپریچر ایٹ وچ دا لیکوڈ اینڈ سالڈ سٹیٹ ایگزسٹ ان ایکویلیبریم سٹیٹ از کال فریزنگ پوائنٹ ایٹ اف دیٹ لیکوڈ چې سالڈ او لیکوڈ یو ایکویلیبریم سٹیٹ کی مطلب ویپر پریشر دا لیکوڈ ایکولی ویپر پریشر اف سالڈ اینڈ دیٹ پوائنٹ از کال فریزنگ پوائنٹ ٹھیک شو دا کالم مزا لوگ ہو رہے چھ پہلے کالم کی سری کالم کے ڈفرنس تھا اور کھڑی دی چھ فریزنگ پوائنٹ ڈفرنٹ مالیکیول سری اور بوائلنگ پوائنٹ دا ڈفرنٹ لیکوڈز سسر ٹھیک شو اگر تاس او گو رہے دا واٹر فریزنگ پوائنٹ سے کم دے اگر زیرو دے ٹھیک شو دا بوائلنگ پوائنٹ ہے سمرا دے ہنڈریڈ دے دا فریزنگ پوائنٹ سے بھی چھ پدے سٹیٹ کے پدی فریزنگ پوائنٹ پدی ٹمپریچر باندھے واٹر سے کم دے اگر سالڈ سٹیٹ تک کنورٹ شی ہوئی مطلب واٹر اینڈ لیکوڈ ویپر پریشر سیم شی ہوئی نو اٹ آلویز کنورٹ ٹو سالڈ ٹھیک شو مطلب دے دینا آئس جوڑ شی ہوئی دا شان ایسیٹک ایسڈ تراشان ایسیٹک ایسڈ فریزنگ پوائنٹ سترہ دی دغه نه چې کم دین فریزنگ پوائنٹ سره سیوا دی دو واټر بوائلنگ پوائنٹ ایتم سیوا دی 1.118 مطلب څه شو دی چې اٹ ہیز سٹرانگ انٹر مالیکولر فورسز پدې کې مالیکولر فورسز سې دی ایسیٹک ایسڈ کې سٹرانگ دی ایز کمپیئر ٹو واټر ته شو نه بوائلنگ پوائنٹ ایتم سیوا دی فریزنگ پوائنٹ هم سیوا دی ٹھیک شو ہاں بیا اور پسی دی بنزین بنزین چې دی دے ہیو ویک انٹر مالیکولر فورسز په دې کې هایدروجن بانډ هم نه وی کنه بنزین ٹو شو C6H6 تر دې فارمولا دا په دې کې مطلب یو ڈبل بانډ وی سو په کې وی ڈبل بانډ وی په کنجوګیشن وی هایبریډایزیشن په کې شو وی کنه ډبل بانډز په کې داسې نو دے کین ایز دی بریک ڈاؤن دے کین ایز دی بریک ڈاؤن نو دا چې کوم نان سٹیبل دی کنه ٹھیک شو سٹیبلیټی شته خو لکه کم ده واټر that's why it has less boiling point easily can converted into gaseous pump ٹھیک شو
دوا شن پینول الکوہول لین دے ہیو سٹرونگ بوائلنگ پوائنٹ ٹھیک شو دوا شن تے چکم دین کلورو فارم دے سی ایچ سی ایل 3 دے ہیو آلسو ویک بوائلنگ پوائنٹ ٹھیک شو دوا شن دا بکوڑے بیا دی اوپل پراپرٹی دے لیکوڈ ہائے طرح طرح جو چی واٹ از ڈیفیوژن آیا او لیکوڈ کی ڈیفیوژن کی کی کنے کی پر لیکوڈ کی ڈیفیوژن کی گئی نہ کی گئی ٹھیک شو ڈیفیوژن پر لیکوڈ کی گئی زکا جے تے کم انٹر مالیکولر فورسز سری انٹر مالیکولر فورسز انٹر مالیکولر فورسز ارا جے کم نے ویک تھی دسنا دا انٹر مالیکولر فورسز اپ سالڈ انٹر مالیکولر فورسز اپ سالڈ اور پدی کی موبیلٹی اشتا کنا موبیلٹی بھی اشتا مطلب دے کین ایزلی موبائل موبائل ٹھیک شو مومنٹ کو رشی دکھا دے کم انٹر مالیکولر فورس اسی زیادہ اس کمال ہے لکھنا دیٹ از ناٹ انف ٹو ہولڈ مالیکولز ٹوگیدر ٹھیک شو دا سٹرونگلی نشی ہو رہا ہے دا ایز دی چکم دنو دا ڈیفیوژن پدی کی کی گلا فار ایگزامپل تاس تے ایگزامپل بک کے دا کڑے دی لکا واٹر دی می پدی کے تاس دا انک یو ساس کے اوکے کنے او ساس کے انک انک پگلا واچ انک نو دے کین ایزلی ڈیفیوز آل اوور دا آل ان لیکوئڈ ٹھیک شو دا تک ہوموجینیس مکسچر ہو جوڑی کنا ٹول آل زے کے دے کمپوزیشن سے بھی سیم ٹول بودیشی ٹول لیکوئڈ بس شی بلو کلر کی شی بلو آیا پرس کو لنک بلو وی ٹول لیکوئڈ بس تا کن ول شی بلو تا دس از ڈیو ٹو ڈیفیوژن دا ہائی کنسنٹریشن نا کم جے کی تاس اس کی کر لے گا نا دی جے کی کنسنٹریشن نو بیس ہے واو ٹھیک شو دے کن ول گوز ٹورڈ دا لوور کنسنٹریشن نو دے کاز اف ڈیفیوژن نو پلی گڈ کے چرے ڈیفیوژن کی صحیح دا دا بزان لو کرے دا شان چھی موبیلٹی نو موبیلٹی آل میس دی کسٹری موبیلٹی ٹھیک شو دی کی موبیلٹی خاطر ڈیفیوژن چھی دا ٹیمپریچر مانے افیکٹ کی صحیح دا کر چھ ٹیمپریچر تو سیوا کر دے کین از دی ڈیفیوژن انکریز کی ہوا ٹم انکریز ہو زکا سینٹر مالیکولر فورسز مطلب کہ ویک شی نا دا اسن دو مرے اتا دے ٹیمپریچر ور پر دیکھنا ٹھیک نا جی نورم سیوا شو نا مالیکولز سے کم دے ہدایت کی ایریا سے واش ہو گیا ٹھیک ہے نا جی پتہ سے واش ہو نو دے کین انکریز ڈیفیوژن ڈیفیوژن بائی دی ال ریس کی گے سیوا کی دا خبر ہے پر ڈیفیوژن کی موبیلٹی دا کینیٹک تھیوری اف میٹر ہا موبیلٹی سے تو بھی چ موشن موشن کی کنے آیا نہیں سٹیٹ چے دا موشن کی کی بالکل زکہ دا استما وی دو کنا چ دے کین موبائل موبیلٹی پر ایک اشتہ زکہ اولی بگشتا چ ویک انٹر مالیکولر فورسز ویک انٹر مالیکولر فورس دا سن ویک تھی سٹرونگ دی اس گیس نا خو ویک تھی سن مثال ٹھیک شو ویک انٹر مالیکولر فورسز دومره هو هولډ کوي چې لکه مطلب یو بل نه جدا کې دي نشي خو بیا ناٹ انف ٹو میک ا سالڈ سبسٹانس ٹھیک شو نو دے کین از دی موبائل دے کین موبیلٹی سٹا This is due to the kinetic energy. The kinetic energy is that, right? Mobility is that, oh, kinetic energy. Kinetic energy is that, energy in state of motion. Okay, so, what's the difference between the temperature? The temperature increases. The kinetic energy increases. Temperature increases the kinetic energy. The kinetic energy increases the mobility increases. Mobility increases. بیاوا ڈیر موبیلٹی پر سمپل تھا ہارٹ واٹر چیز ہارٹ واٹر ہارٹ واٹر ہارٹ واٹر موبائل کیکڑی دین کولڈ واٹر گرم ہو گئی ٹھیک ہے نا دا موشن دے زگ زکا چې د دې ټمپریچر سیوا شو کینیټک انرژي سیوا شو نو دا یې د وایي چې کمپلین موبیلټی کمپیکټر چې دی هغه په کې سیوا شو ٹھیک شو ها دین پس دی ډینسټی ډینسټی از د ماس پر یونټ والیوم یو کډ هاف های ډینسټی دین گیس بیکاز ان لیکوئډ د مالیکول ار کلوز ٹو ایچ ادر اس کمپریس کمپیئر ٹو گیس ڈینسټی پرفیکٹ ہے لاسٹ نمبر ڈینسټی Density is equal to density is equal to mass per unit volume ratio ٹھیک شو نو گورا تاسو ما ویل دس مین دیٹ density is directly proportional to mass نو ماس اف دی سی وی ٹو ماس اف دی کوڈ سی وی ها انٹر مالیکولر فورسز کم دی انٹر مالیکولر فورسز پر لیکوئڈ کے سی وی ٹھیک شو دا بار بار جدا خبر کوم کنا لیکوئڈ کے سی وی نو دلیل ہو جے دی ماس سی وی
ماسات سوای لکه فار ایگزامپل 1 کیلو گیس واخلا 1 کیلو ساری 1 کیلو دا خبر کوانټیټی واخلا کنه مطلب ته یو باټل واخلا باټل دومره باټل واخلا خوشو پدې کته دا دې کوټ نه ډکه بل باټل دا څومره واخلا دا گیس نه ډکه نو وټ وچ ون هاز مور ډنسټی مور ډنسټی ود د لیکوډ اولی اٹ هاز های ماس ماس دې سوای which mass is only directly proportional like na density is directly proportional to mass and density is inversely proportional to volume took shot which mass is only directly but density is only so kachi liquid chidi ta have high mass matlab the mass is only kha bal ta wali the mass is only the mass ka se only chidi ki intermolecular force is as compared to gas da usli strong the intermolecular force is strong the matlab da yo bas close isni close no close matlab da ni ko paras ka dete ke pinza molecule la jide liquid no da ke badre molecule la jide liquid da sari da yes no pati ki palle ke area ke der mass ra jide der density se va ta pa dakh ka area ke lig mass ra jide lig mass ra des ra jide der density se shwa kam ho laga bya dar ta me par example yo bottle le ta to bottle la basti da jide سیم والیوم تا مہیا کر لیں سیم والیوم تا دیکھے لیکوڈ واچا اور تا دیکھے گیس واچا اور دیکھے بکے سمر راج دیکھے بلی کوڈ شکرہ دیکھے بلی کوڈ ڈیر راج جیسے کہ پار ایکزمپل دوزے پورتا لیکوڈ ڈک ہو اور تا دیز ہے ڈنسٹی والیوم جلتے کہ ماس پر یونٹ والیوم سیوا دے جلتے کہ ماس سیوا رہا گلے پر دور والیوم کی اور کو پر اس کا تا گیس واچا اور دیش ہے لیس ماس والیوم کو سیوا بھی خوب والیوم دیز ہے ورسل پوشن ٹوٹی چیز ٹھیک شو Now this is another factor this is another property of a liquid that it has density but density is much more than a gas density of gas is why the control molecular force is strong the that is why the density ठीक शो हां ता सुपर का द टेबल की कते से डेंसिटी ऑफ एसीटोन डेंसिटी ऑफ इथाइल अल्कोहल गोता सो रे पर टोल की डेंसिटी ऑफ वाटर से वाला वाटर बोले से वाला چتدی کہ ہائیڈروجن بانڈز دی سٹرونگ اٹریکشن فورسز دی پک کے پولر مالیکولز دین دیکھے جے گنے پلگ زے واٹر ڈز یس ہمارا دے ہائیڈ ڈنسٹی ماس دے سے واٹر ماس دے سے وی سے واٹر دیٹس وائی دس ڈنسٹی از انکریز ٹھیک شو دس از ال اباؤٹ لیکوئڈ سٹیٹ انشاءاللہ نیکسٹ لیکچر میں ہم سٹارٹ کریں گے سالڈ سٹیٹ ٹھیک ہے